اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ ناظرین، السلام علیکم۔ میں نعت گو شاعر محمد جمیل چشتی، حضرت علامہ صائم چشتی علیہ الرحمت دا شاگرد، تہاڈے نال مخاطب ہاں۔ اج میں تہاڈے واسطے اک تحفہ لے کے پیش ہویا۔ حضرت ابو بکر صدیق یارِ غار، میرے نبی دے پیارے صحابی، انہاں دی شان دے وچ میں نواں کلام لکھیا، میں پیش کر رہیا، سماعت فرماؤ۔ کملی والے محمد دی ذات اتوں سارا کنبہ قربان صدیق دا ہے۔ کملی والے محمد دی ذات اتوں سارا کنبہ قربان صدیق دا ہے۔ اینوں لے گیا عشق بلندیاں تے، دساں کی میں شان صدیق دا ہے۔ اینوں لے گیا عشق بلندیاں تے، دساں کی میں شان صدیق دا ہے۔ بچا کے نبی نوں رکھیا دشمناں توں، دین اتے احسان صدیق دا ہے۔ بچا کے نبی نوں رکھیا دشمناں توں، دین اتے احسان صدیق دا ہے۔ دین اتے احسان صدیق دا ہے۔ رہنا تکدیاں سدا محبوب ولے، ایہو دین ایمان صدیق دا ہے۔ رہنا تکدیاں سدا محبوب ولے، ایہو دین ایمان صدیق دا ہے۔ چن 14ویں دا بن کے چمکیا اے، چن 14ویں دا بن کے چمکیا اے ابو بکر ہدایت دے تاریاں وچ۔ چن 14ویں دا بن کے چمکیا اے ابو بکر ہدایت دے تاریاں وچ۔ میرے نبی دا ناں جمیل چشتی، معتبر صحابیاں ساریاں وچ۔ میرے نبی دا ناں جمیل چشتی، معتبر صحابیاں ساریاں وچ۔ سب توں پہلا خلیفہ اے مومناں دا، سب توں پہلا خلیفہ اے مومناں دا، کیوں نہ صحابہ دا اینوں سردار آکھاں۔ سب توں پہلا خلیفہ اے مومناں دا، کیوں نہ صحابہ دا اینوں سردار آکھاں۔ کملی والے دا جان نثار ساتھی، رب دے یار دا میں پہرے دار آکھاں۔ ساری زندگی رہیا غلام بن کے، بڑا نبی دا اے خدمت گار آکھاں۔ یارِ غار جمیل صدیق اکبر، سوہنے نبی دا میں سچا یار آکھاں۔ یارِ غار جمیل صدیق اکبر، سوہنے نبی دا میں سچا یار آکھاں۔ اللہ حافظ۔